مدنی دیا زلفاں مدنی دیا زلفاں. میں ہولی پڑھنا تھا کہ تھوڑا بھی زور نہ لگے تھے بھی زور نہ لگے. ہولی ہولی پڑھ لو. زلفاں مدنی دیا زلفاں مدنی دیا انہاں زلفاں دی وکھری شان واوا انہاں زلفاں دی وکھری شان واوا کھل جاون جدوں نازل ہندے قرآن او زلفاں بولتے صحیح محبت زلفاں مدنی دیا ماں بداں دیا نے سرتاج تنو میں کی دساں او دیا زلفاں دا حسن ابو ماں بداں دے کچھ نہ کچھ تے بول تے مائی صاحبہ کی فرما دی ہون گیا او دی زلفاں جیڑا چیرے او دی زلفاں جیڑا چیرے او دی زلفاں جیڑا چیرے دو جگ یودائی اسیر زلفاں مدنی دیا او زلفاں مدنی اگے کیا دیا نے او دی زلفاں تے جیڑی پگ ہے او دی زلفاں تے جیڑی پگ ہے. اج میرے قبلہ شادی صاحب حضور دی دستار سنت سمجھ کے سر تے بننی ہے کتنی سونی بھی لگ دی ہے. ایک دنیا والیوں کتنی سنت سمجھ کے بنن انہاں نوں انی پھپی ہے. اس نبی دی دستار دا کی مقام ہوئے گا او دا کی حسن ہوئے گا. پھر او دا ترجمہ انج کر لو او دی زلفاں تے جیڑی پگ ہے او دی زلفاں تے جیڑی پگ ہے سوا لکھ نبیاں دی لج ہے زلفاں مدنی دیا زلفاں. شاہ جی اسی بھی قصیدہ پڑھنا ہے نبی دیا زلفاں دا. میں کہا جے دل کری پیا ہے پھر انج کہہ لو انہاں زلفاں تو میں جند وارا انہاں زلفاں تو میں جند وارا حسنین دیان مہارا زلفاں مدنی دیا او زلفاں. دوبارہ میں ضرور پڑھتا جے تُس بھی میرے نال پڑھ دے دے اور چونکہ کلیاں پہ پڑھنا میں ضرور پڑھتا جے تُس بھی نال مل کے پڑھو. زلفاں مدنی دیا زلفاں